کمال ہے، چھتری چھتری تیراں دی چھٹ پئی چھٹدی ہے حسین دے سینے چ، پچھو کڈ کھلی سنجنے دی زینب بہن جڑی اجڑدی پئی ہے، اکبر تے اصغر جے لال پے ہتھاں چاندن، اذان دین لگدے انہاں دے کن دے اندر تے بجائے بانگ دے تیر کن چوں نکل ویندا، سارا کچھ ویدھے پین، ہسدیاں ہسدیاں آیا ہے تے روون دا ول بھی نہیں آیا حسین نو، اکھی چو ہنجو ہی نہیں ڈٹھیاں، متا اللہ کریم بے صبریاں دی لسٹ چ میرا نام درج نہ کر دے، وقت بھی جڑے ویلے خون چ غلطان پیا وجود حسین دا 70 تن ایک پاسے پیاسی حالت دے اندر ختم ہویا پیا ہے، سارا کچھ ہوندا پیا ہے، بھین جڑے ویلے خیمے تو باہروں جاتی ماریے، اج بندہ نظر کوئی نہیں آندا، جتھے بندے نظر آندیاں خون دیاں ندیاں پیاں وکھدیاں، اس ویلے وت وی کیا دیے بے قضا دی کا بلے بل بڑا اوکھا کام ہے، تے جیندے ہڈے پائے ونجے اس جیا سوکھا، بے قضا کا رب رضیت، سارا کنبا لٹ گیا ہے، ایک بچہ باقی بچ گیا ہے 22 سال دا ہے، مگر پاسا نہیں پیا پرت سکدا، جنوں اج کل دی بولی چ امام زین العابدین سڈیندن، حضرت پاک اس ویلے بیمار ہے، خیمیاں تے تمبوਆਂ دے وچ لاچار ہے، مائی صاحبہ نو اپنے بھرا دی زندگی دی انتظار ہے، جدا اللہ پاک دا آیا مقام تے وقار ہے، اللہ کریم وڈا قہار تے ستار ہے، مائی صاحبہ اُتا منہ کر کے لیندی جھلار آدھیو میرا اللہ بے قضائے کا رب رضی تو، مینوں پتہ ہے جڑے میرے بھرا تے جڑے میرے سلال دی گلما اتھے لگو ہوئے آڑ کے تکمے دا داغ جدی گردن تے میرا نانا برداشت نہیں کریندا، اج اودے تے چھتری چھتری تیراں دی چھٹ چھٹی کھلیے، معلوم ہوندا ہے سوا تیرے ہور تیر چٹاون والا کوئی نہیں، مگر سن لے میرے اللہ جے تو تیر چٹوائن چاہ تا میں بھی شبیر دی بھیڑ، جے تو تیر چٹواون دا فیصلہ کیتا ہے ساڈا ضمیر ہے، تیری یہ تقدیر ہے تے تو بھی بھیڑ شبیر ہے، اللہ پاک دا پاک بات بندہ او تا ٹر گیا ہے، مگر سن لے ان آ گیا ہے، انج کرن میرا نانا ہی اٹھائیے تیرے گواڈ، اس نو آگ چھوڑ، او جڑے معصوم بچے دے منہ تے منہ رکھ کے اکھی نوٹ کے روندا او نا محمد رسول اللہ، اج اودیاں زلفاں خاک وچ رلدیاں پیاں نہیں، مگر او دی بہن وت وی کھلی آدی ہے انا للہ و انا الیہ راجعون، بلے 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 قرآن پاک دی ہدایت جنوں نصیب ہو گئی ہے، شرک دے نیڑے ونجن واسطے تیار کوئی نہیں، سارا کنبا لٹی گیا ہے، سارا برباد ہو گیا ہے، مگر وقت بھی اپنے اللہ پاک تو بغیر اور کسے تے امید رکھن واسطے تیار کوئی نہیں، نہ کدائیں تویزاں در پیا بھجدا ہے، نہ جنڈیاں کنڈیاں در پیا بھجدا ہے، نہ قبراں تے ہیرا در بھجدا پیا ہے، نہ جیندے تے موئے تے امید رکھی کھلا ہے، ساری کائنات نال امید ہٹا کے ایک ان ڈٹھے نال لائی کھلوتا ہے، اللہ فرماندا ہے کانڈ پیچھے جے یاریاں لائیاں نہیں، اج رج کے ویکھو میاں صاحبہ او مولوی صاحبہ پیر صاحبہ کنڈ پیچھے میرے نال تعلق لائی رکھے ہے، یا سارا کچھ اجاڑ دیتا ہی، سارا کچھ جائیداد دیتی ہے، سارا اپنا ملک ماہی دیتا ہی، سارا اپنا ولایت دیتی ہے، مگر ایک میرے نال امید لگی ہوئی تو ذات برباد نہیں کیتی، جے کنڈ پیچھے یاریاں دا پھل ہی لگنا ہے، اور ویکھ ویکھ کے رج ونج تک تینوں پتہ لگ ونجے جو میں خدا تیری دھڑ دا